ہوئے کہ میرے نبی نے فرمایا لیس منا من ضرب الخدود وشق الجیوب، او میری امت ہی نہیں ہے جڑا گریبان پھاڑے، جڑا منہ تے تھپڑ مارے تے تماچے مارے تے جاہلاں دی طرح زمانہ جاہلیت والے بول بول کے رب نو ناراض کرے۔ میں کہنا نبی دا گھرانہ تے صبر والا ہے، انہیں سب کچھ وار دیتا ہے پر نانے دے دین تے حرف نہیں آون دیتا۔ بلکہ میرے دوستو اس تو وڈی کی مثال کوئی پیش کر سکتا ہے؟ اور بی بی زینب دے صبر تے حرف اعتراض کھڑے کرن والی جاہل قوم تو میں پوچھنا چاہنا، جس بی بی نے اپنے دوویں پتر آپ پیش کیتے ہیں، جس بی بی نے اپنے دوویں بیٹے آپ اپنے ویر دے کے پیش کیتے ہوں، او ویرا میں چاہنی آج میرے بیٹیاں دیاں گردناں کٹ جاون پر نانے دے دین نو بقا مل جائے، آج میرے بچیاں دے خون نانے دا دین سلامت رہ جائے، اج انہوں کوئی بندہ بے صبر آنکھیں میں آنا، اے تیرے اپنا قصور ہے، اے تیری اپنی غلط سوچ ہے۔ باقی سیدہ زینب تے او پاکیزہ بیٹی ہے، بی بی فاطمہ زہرا پاک دی ہے کہ زینب کے ناز پالے پھولوں پہ سونے والے، زینب کے ناز او پھولوں پہ زینب نے وہ بھی سید نے کربلا وعدے نبھا دیے، سید نے کربلا میں وعدے او دین محمدی کے گلشن کھلا دیے، سید نے کربلا میں وعدے نبھا دیے۔ اے میرے پیارے مصطفیٰ دا خاندان جڑا جدو کوفہ دے اندر آیا تے ابن زیاد نے دیکھیا جناب زین العابدین دے بدن دے اندر بیڑیاں لگیاں ہوئیاں نے، جناب زین العابدین نو بیڑیاں دے اندر چکریا، جدو پیش کیتا گیا انہیں کہا پتہ کرو اگر با لگے تینوں قتل کرتے ہو۔ بی بی زینب پاک دیاں اکھاں برس پئیاں، اوے بس کرے بدبختا جنہ تو ساڈا خون بہایا ہے تیرے جہنمی بنن واسطے اتنا ہی کافی ہے، کوئی ایک تے باقی رہن دے جڑا محمد دے گھرانے دی حفاظت کرن والا ہوئے، کوئی ایک تے رہن دے جڑا آ کے ساڈا محرم ہوئے، جڑا آ کے خاندان نبوت کے اندر داخل ہو سکے۔ میرے دوستو جس ویلے جناب سیدہ زینب نے فرمایا دربار دے ایک بندے نے کہا ابن زیاد رہن دے، ابن زیاد رہن دے تو عورتاں دے نال مقابلے بازی اچھی نہیں ہوندی، اس واسطے اللہ کریم نے ایسا ماحول بنایا کہ جناب زین العابدین دی زندگی بچ گئی ہے۔ میرے دوستو دنیا نے دیکھیا کہ ابن زیاد نے حسین دے چہرے دے ہوتے میرے امام دے ہوٹاں دے ہوتے انہیں چھڑی ماری ہے، اپنی چھڑی دا نشان ہوٹاں تے لا کے کہنا ہے حسین سونا تے بڑا ہے۔ جدوں اس ظالم نے گستاخی کیتی ہے حضرت زید بن ارقم کھڑے ہو گئے، میرے نبی دا سیاہ بھی کھڑا ہو کے آندا ہے اوے اپنے مرجانا او مرجانا دیا بچیا چھڑی ہٹا لے، رب دی قسم تو گن نہیں سکدا، میں گن نہیں سکدا جتنی واری میں محمد نو انہاں ہوٹاں دا بوسہ لیندا ویکھیا ہے، اللہ دی قسم مینوں گنتی یاد رہی جدوں نبیاں دا امام انہاں ہوٹاں دے بوسے لیندا اپنی مسجد نبوی دے اندر داخل ہوندا سی تے اپنے مونڈے تے بٹھا دیا پھر اپنے گود وچ لے لینا پھر انہاں ہوٹاں دے بوسے لینا جڑے ہوٹاں دے تے تو چھڑیاں پیا لانا ہے۔ اس ظالم نے کہا اگر مینوں تیرے بڑھاپے دا خیال نہ ہوندا میں تیرے ٹکڑے کر دیندا۔ جناب زید بن ارقم کھڑے ہو کے نکل دینے فرماندے نے او کوفے والے ہو تسی بد نصیب ہو، تسی ایسے بندے نو امیر بنا لے آئے جڑا تواڈے چنگیاں نو قتل کرے گا، تواڈے کمینیاں دا سردار بنے گا۔ اوے ظالم ہو تواڈے وچ خیر باقی نہیں رہ گئی۔ اے کہندے جناب زید چلے جاندے نے، اے خاندان مصطفیٰ دا قافلہ جلدی نال پھر دمشق روانہ کر دتا گیا ہے۔ میرے دوستو شام وال
دے خاندان دا قافلہ روانہ ہویا ہے اوے سراں نو نوکے نیزہ تے ٹنگیا گیا ہے اوے میرے دوستو سراں نو نوکے نیزہ دے اوتے چڑھا کے 72 ساتھی حسین دیاں دے سراں نو نوکے نیزہ تے چڑھا کے شام ول سفر کرایا گیا بڑے بڑے شہراں وچ پھرایا گیا جان بوجھ کے تاکہ پتہ چلے کوئی یزید دے کے بولن دی ہمت نہ کرے نہیں تے اے حشر ہوے گا جڑا نظر آ رہا ہے لیکن دنیا گواہ ہے جس جس جگہ تے حسین گزرتا گیا ہے اتھے فتح یزید دی نہیں گنی گئی اتھے بھی فتح حسین دی لکھی گئی ہے اتھے بھی فتح میرے دوستو میرے مولا حسین بھی لکھی گئی ہے رستے دے اندر میرے دوستو چل دے ہیں شام دے رستے دے ہوتے ایک مقام موصل آیا ہے مقام موصل دے ہوتے میرے دوستو جدو نبی دے خاندان دا قافلہ رکے آیا عورتاں دی قید جس پاسے بیبیاں قید نے اس خانے دے اندر جدو پڑاؤ کیتا گیا محلے دیاں عورتاں آئیاں نے بیبیاں نو ویکھن واسطے جدو ایک بوڑھی عورت آئی ہے جن دی کمر ایویں خم جھکی ہوئی ہے آ کے بی بی زینب دے قریب ہوئی ہے میں غور نال بی بی زینب دے چہرے نو دیکھے آئے دیکھ کے پوچھ دیئے بی بی تو بی بی فاطمہ دی کی لگ دی ہے میرے دوستو جدو آپ تو سوال کیتا ہے روزت الشہداء دے مصنف کہندے نے سیدہ رو پئیاں فرمایا اما تینو کی پتا کہ بی بی فاطمہ دی شکل میرے مرگی سی آکھا بیٹی میں کسے دور وچ بی بی فاطمہ دے گھر نوکری کردی نہیں ہوں کسے دور بی بی فاطمہ دی میں کنیز رہی ہوں آپ نے فرمایا اما کیڑے دور دی گل ہے جدو تو بی بی فاطمہ دی کنیز ہے آکھا بیٹی اونوں اون دی گود وچ ایک چھوٹی جی بچی زینب ہوندی سی جنوں بی بی پاک تو لے کے میں اکثر ویڑے وچ کھٹاندی ہوندی سا جدو زینب دا لفظ آیا ہے سیدہ زینب دیاں اکھاں برسن لگ پئیاں آپ نے فرمایا اما جنوں گود وچ کھلاندی رہی ہے او کوئی اور نہیں زینب تیریاں اکھاں دے اگے بیٹھی ہے او بی بی فاطمہ دی بیٹی تیریاں اکھاں دے سامنے قیدی بن کے جاندی پئی ہے آکھیا بیٹی ایک ہی منظر ہے ہوے محمد دی نواسی تے ایویں دی قید وچ آکھیا اما اج نانے دے دین تے اوکھا وقت آ گیا اج میرے نانے دے دین تے جدوں اوکھا وقت آیا میرے ویر دے کے فیصلہ اوکھا ہو گیا کہ گھر بچانا ہے کہ نانا دا دین بچانا ہے پھر میرے بھائی نے فیصلہ کیتا ہے گھر اجڑے پھر وسواس جانے نے پتہ نہیں دین اجڑیا کبھی دوبارہ وسے گا کہ نہیں وسے گا اس واسطے میرے بھائی نے نانا دا دین بچاون دا ارادہ کیتا ہے اس واسطے میں اپنا سب کچھ وار دیتا ہے اج اپنا سب کچھ وار کے نانا دا دین بچا لے آئے تے زمانے نو پیغام دے کے آئے اج کربلا دی زمین بھی پکار دی پئی ہے کہ اے زمین کربلا تیرے نصیباں کو سلام اے زمین کربلا تیرے نصیباں تیرے اتے ستے ہوئے سارے شہیدانوں سلام اے میرے مصطفیٰ کریم دا خاندان گزردا جدو بال بک دے قریب تو گزرے آئے میرے دوستو دیکھی آئے کہ یہودی اپنے کلیسا دے تے عبادت پیا کردا ہے حیران قافلے نے آ کے پڑاؤ کیتا ہے ایک سر نو کے نیزہ دے تے ہے جس ہوا چلدی ہے اون دی داڑھی تے اون دیاں زلفاں ہوا دے اندر ہلدیاں حرکت کردیاں نظر آدیاں جس ویلے انہیں غور کر کے دیکھیا اندے تے لب بھی ہلدے پین آیا ہے تھلے اتر کے آکے کہندہ یار اس سر کیندہ ہے آکھیا ساڑھے نبی دے نواسے دا ہے آندہ تسی پیسے لے لو ایک سر اج دی رات میں نو دے دے ہو ایک پیسے لے لو سر میں نو دے دے ہو پیسے لے کے سر اپنے گھر لے جاندہ ہے ساری رات حسین دا سر اپنے کے رکھ کے میرے حسین تے درود پڑھتا رہا ہے
محمد دی آل تے درود و سلام پڑھدا رہیا ہے جب سویر ہوئی آندا حسین قدیم میں تیری کرامت کے کلمہ پڑھدا جس محمد دے نواسے دا عالم سارا تن تو جدا ہے پھر بھی قرآن پڑھے اور جس محمد دے نواسے دی یہ کرامت بدن نہیں ہے سر کلا ہے اور بدن جسم زمین دے ہوتے تڑپ کے ٹھنڈا ہو گیا ہے لیکن سر اج بھی قرآن پڑھ رہا ہے اے حسین جس نبی دے نواسے دا مقام ہے اس نبی دا کی مقام ہوئے گا کلمہ پڑھ دا ہے لا الہ لا اس کلمے دے راز نیارے نے اس ڈوبے بیڑے سانو دسیا نبی پیارے نے پڑھو لا ایک قافلہ میرے حسین نہ چلتا چلتا جدو یزید دے دربار آیا ہے جتے بڑے بڑے شادیاں نے بجائے گئے لوگ کٹھے کیتے گئے نے کہ آج یزید دے باغیاں دے سر آ رہے ہیں لیکن میرے دوستو دنیا میں حیران باغیاں دے سر اتنے چمک دے ہوئے نہیں ہوندے باغیاں دے سر ایسے نہیں ہوندے جنہوں میرے دوستو ہفتیاں دے ہفتے گزر جاون لیکن نہ چہرہ مرجھایا ہے نہ چہرے دے تے کوئی میرے دوستو مردیاں دی طرح بے رونقی چھائی ہے بلکہ جسم دے وچوں اجے بھی خون ٹپکدا محسوس پیا ہوندا ہے بدن دے وچوں خون دے قطرے گردے پے نے چہرہ اوویں تر و تازہ ہے چہرہ اوویں سونا نظر آ رہا ہے تے سونا ہوے ہی کیوں نہ کہ میرے نبی دی آل دا چہرہ ہے ہوے کیوں نہ کہ میرے حسین دا چہرہ ہے ہوے کیوں نہ میرے حسین دے علی اکبر دا چہرہ ہے جناب حسن دے قاسم دا چہرہ ہے علی دے عباس دا چہرہ ہے علی دے بیٹے ابو بکر عمر عثمان دا چہرہ ہے علی دے بیٹے جعفر تے محمد عبداللہ دا چہرہ ہے اے مرجھائی کے میں سجدہ ہے میرے اعلیٰ حضرت نے میں لکھیا کہ تیری نسل پاک میں ہے بچہ بچہ نبی دی آل نو نور مننے والے مل کے پڑھ لو تیری نسل پاک میں ہے بچہ بچہ جو ہے نور تیرا سب گھر ایک قافلہ یزید دے دربار دے اندر آیا ہے جدو مروان دے بھائی طفیل بن حکم نے دیکھے آئے جدو دیکھے آئے کہ اج نبی دے خاندان دے سر آئے اج دشمن بھی رو پہ آیا آندا ہے سمیہ دے بیٹے دی اولاد تے سمیہ دی نسل دے اج ستاریاں تے ریت دے زریاں دے برابر پر محمد دی بیٹی دے بیٹیاں دے وچوں اج کوئی نظر نہیں آ رہا اج محمد کریم دی نسل نو اس طرح قتل عام کر کے مٹایا جاون دی کوشش کیتی گئی ہے اج نو کے نیزہ دے محمد کریم دے نواسیاں دا سر اٹھایا گیا ہے اج محمد دے نواسیاں نو کے نیزہ تے اٹھایا گیا ہے جس ویلے میرے دوستو یزید نے منظر دیکھے آئے یزید نے دیکھے تے پوچھدا ہے کہ کون جڑا کہ ایندا تذکرہ سناون والا زہر بن قیس یزیدی ظالم اگے ودے آئے انہیں آ کے بڑے شجاعت تے جرأت دے نال آندا ہے جی اسی ایویں مقابلہ کیتا اسی انج کر کے تیرے نہ منن والیاں نو تیرے خلاف آواز دے اٹھاون والیاں نو مٹا دیتا اسی دو انہاں دے اگے چیزاں رکھیاں یا تے بیعت کر لو یزید دے اگے جا کے یا بیعت کر لو یا پھر جنگ واسطے تیار ہو جاؤ یزید انہاں مرن قبول کیتا ہے تیری بیعت قبول نہیں کیتی اس واسطے اسی انہاں نو مٹا دیتا ہے جتنی دیر دے اندر دوپہر دی نیند سومن والا اپنی نیند تو اٹھ کے بیدار ہوتا ہے اتنی دیر سینہ دیا گردنا کر دیتی ہو یا جتنی دیر اٹھ
تڑپ کے ٹھنڈا ہوندا ہے اوندا گوشت بنایا جاندا ہے اتری دیر وچ اسی انہاں دے نال مقابلہ کر کے انہاں دیاں گردناں اتار دتی میرے دوستو جس ویلے پڑھی اپنے کارنامے سناندا پیا ہے میرے امام عالی مقام دا پاکیزہ بیٹا جناب زین العابدین آپ دربار دے اندر اوویں بیڑیاں لگیاں نے آپ کھڑے ہوئے نے تے یزید نے پوچھیا اوے زین العابدین بول تیرا باپ کہندا سی میں بہتر ہاں تیرا باپ کہندا سی یزید تو میں چنگا ہاں بول تیرے باپ نال کی سلوک ہویا آپ نے فرمایا ذرا غور کر کے شہادت دا معنی ذلت نہیں ہوندا شہادت دا معنی ذلت نہیں ہوندا اس واسطے میرے باپ دے مقدراں دے اندر جڑی شہادت لکھی سی او اونوں مل کے رہنی سی تے ملی ہے باقی دلاں دے اندر کون وسدا ہے باقی دلاں دے اندر کون وسدا ہے دلاں دا فاتح کون بندا ہے ایندا تینوں بھی پتہ لگ جائے گا فتح کیندی ہوئی ہے ایندا جواب تینوں ان قریب مل جائے گا میرے دوستو جس ویلے جناب سیدہ طیبہ بی بی زینب نو بلایا گیا حضرت بی بی زینب دی چشمان مقدس تے جو آنسو گر رہے نے میرے آقا دی پاکیزہ نواسی رو پیاں نے جدو تھال دے اندر اپنے حسین دا سر رکھیا ہویا دیکھیا ہے حضرت بی بی زینب دی آنکھاں برس پیاں نے آپ نے فرمایا اوے بدبختہ اوے بدبختہ اج تیری بیٹیاں اپنے گھراں دے اندر سکون نال بیٹھی ہوئی ہیں اج محمد دی نواسی قیدی بن کے دربار وچ کھڑی ہوئی ہے ذرا غور تے کر تینوں پتہ نہیں ہے اے تخت ملیا ہے تے تینوں میرے نانے محمد دے صدقے ملیا ہے اے تخت بیٹھا ہے تے تو محمد کریم دی وجہ تو بیٹھا ہے میرے دوستو یزید نے جس ویلے سنیا آندا پھر تسی دیکھ لیا تیرا بھائی جو کہندا سی اونوں اللہ نے جھوٹا کیتا مینوں رب نے سچا کیتا آپ نے اللہ دا قرآن پڑھیا ہے آپ نے پڑھیا ہے جس ویلے دیکھیا کہ یزید کی آنکھ دا پیا ہے کہ تیرا بھائی جھوٹا ہویا فرمایا تینوں پتہ نہیں حسین نو مدینے نکلن ویلے بھی پتہ سی میں شہید ہوواں گا اونوں اپنے نانا دا وعدہ سچ کرنا سی او نکل کے آیا ہے لیکن اللہ دی قسم ہے حسین ذبح ہو کے بھی تیرے تو بہتر ہے تو تخت تے بیٹھ کے بھی تو اپنے آپ نو انسان ثابت نہیں کر سکدا تینوں پتہ نہیں تو ساڈیاں شاخاں کٹیاں ساڈیاں جڑاں دے اوتے تو خنجر چلایا ساڈے اعلی تو اعلی سونے چہرے والے جواناں نو ذبح کیتا لیکن ظالما قیامت دے دیاڑے کر کے تو اپنا نقصان کیتا ہے ساڈے نانے دی سفارش تو محروم ہو گیا ہے جنت دے سردار دی دشمنی لے کے جنت تو محروم ہو گیا ہے ذرا غور کر حسین تے اج بھی جنت دا سردار پیا نظر آندا ہے اوتھے ہی کچھ دیر بعد ایک شخص آیا جڑا روم دا ایلچی بن کے آیا ہے اور انہوں تقریباً تمام تاریخ والے نے اس واقعے نو مختلف الفاظ دے تغیر تے تبدل نہ لکھیا ہے کہ انہیں دیکھیا کہ تھال دے اندر ایک سونی صورت والے انسان دا چہرہ ہے آندا یزید یہ سر کیندا ہے آکھیا ہے حسین ابن علی دا پوچھتا ہے اندی ماں کون ہے جس ماں دا لال اتنا سونا ہے اندی ماں کوئی اعلیٰ خاندان دی ماں ہے جنہیں اتنا سونا بیٹا دنیا نو دیتا ہے آکھیا اندی ماں دا نا فاطمہ بنت رسول اللہ ہے جدو رسول اللہ دا لفظ آیا ہے انہیں کیا ہے ظالمہ 600 سال گزر گئے میں عیسیٰ علیہ السلام نو اج بھی سانو پتہ چل جائے عیسیٰ دی سواری دا پیر تے لگیا سی اسی چم چم کے اکھاں تے لانے اوے ظالما ذرا غور کر کے تو اپنے پیارے محمد دے نواسے نال سلوک کیتا تینوں خیال آیا انہیں کہا اگر مینوں خیال نہ ہوندا کہ ساڈے نبی نے کہا جڑا ذمی آوے جڑا ذمی آ جائے تواڈے کول ذمی اس کافر نو کہندے نے جڑا ہوے تے کافر لیکن تواڈے ملک دے اندر رہنا ہوئے سفیر بن کے آیا ہوئے جدا ذمہ تواڈے اوتے ہوئے آکھیا کہ اگر میرے نبی نے نہ فرمایا ہوندا کہ جڑا ذمی نو مارے گا قیامت دے دن میں اودے واسطے جھگڑا کراں گا قیامت دے دن ذمی نو
حق لے کے دیواں گا تے میں تینوں قتل کر دینا. تے او سفیر بولدا ہے ظالم ذرا سوچ جس محمد نے ایک کافر ذمہ واسطے تے لڑائی کر لینی ہے کیا انہیں اپنے جگر دے ٹکڑے واسطے تینوں کچھ نہیں کہنا؟ جدوں پتہ چلے گا کہ تو انہیں جگر دے ٹکڑے نو قتل کرایا ہے آکھیا ظالمہ تیرے اگے اج میں حقیقت کھولو. اج تو تقریباً 60 سال پہلے یا تقریباً 58 سال پہلے انہیں کہا میں تیرے نانا میں تیرے کائنات دے نبیاں دے امام دی بارگاہ وچ گیا سا اس حسین دے نانا دی بارگاہ وچ میں گیا سا. جدوں میں پتہ کیتا لوگاں تو پوچھیا کہ تواڈے نبی نو پسند کی ہے لوگاں کہا اونوں خوشبو میرے آقا نو بڑی پسند ہے تے میرے کول 2 نافے سن کستوری دے میں دوویں حضور دی بارگاہ وچ پیش کیتے آقا اے لے لو. میرے نبی نے فرمایا تیرا نام کی ہے؟ میں آکھیا جی میرا نام عبد شمس ہے. میرے نبی نے فرمایا میں تیرا نام عبد الوہاب رکھاں گا اگر تو کلمہ پڑھ لویں گا تے تیرا تحفہ بھی لے لواں گا. میں آقا دے میٹھے بول سن کے کلمہ پڑھ لیا. آندا میں تینوں اج دس رہا اج تک کسی دے اگے میں راز نہیں کھولیا. میں محمد کریم دا کلمہ پڑھ لیا. جدوں میں کلمہ پڑھ لیا میں دیکھیا اے جندا سر تو اپنے سامنے تھال دے اندر کٹیا ہویا رکھ کے بیٹھا ہے اے سونی صورت والا ٹردا ٹردا آیا تے تیرے نبی نے جدوں دیکھیا مسجد نبی وچ بچہ ٹردیاں گر گیا ہے تیرے نبی نے خطبہ چھوڑ کے اینو اپنے سینے دے نال لا لیا اینو سینے دے نال لا لیا تے اے دوویں بھائی جدوں آ کے کہندے نے نانا اسی کشتی کرنی ہے تے تسی ساڈا مقابلہ کراؤ تے فرمان لگا تیرا نبی نہ پتر لڑو نہ تختیاں لے کے آؤ میں فیصلہ کراں گا جڑا جندا خط چنگا ہوئے گا اس تواڈے وچوں زیادہ شجاع بھی ہوئے گا. آکھیا جس ویلے تختیاں لے کے آئے جدوں دوواں نے حالت دیکھی تے تیرے نبی نے فیصلہ اس واسطے نہ کیتا انہاں دوواں وچوں کوئی دکھی نہ ہو جائے. کسے نو کہیا کہ تیرا خط چنگا ہے دوجا دکھی نہ ہو جائے اس واسطے تیرے نبی نے فیصلہ نہ کیتا. انہیں بھیجیا اپنے پیارے داماد علی کو جاؤ علی کو فیصلہ کراؤ. آندا اللہ دی قسم میں جناب سلمان فارسی نو کہیا اے سلمان میں تینوں اللہ دے دین دا واسطہ دے کے کہنا تو ضرور پتہ کری کہ اے تختیاں دا فیصلہ کی ہویا جیدا فیصلہ محمد نے نہیں کیتا. آندا جس ویلے مینوں دوسرے دن پتہ چلیا او علی کول گئے تے علی نے بھی فیصلہ نہیں کیتا اپنی اماں کول گئے تے آپ نے بھی فیصلہ نہ کیتا بلکہ فرمایا 7 موتی نے انہاں نوں میں تیریاں تختیاں تے پا دینی ہوں جنی تختی تے موتی زیادہ ہوندا خط چنگا. آکھیا پھر پتہ چلیا تین ایک دی تختی تے تین دوجے دی تختی تے رب نے چوتھا جڑا سی جڑا چوتھا موتی سی اونوں اللہ کریم نے علیحدہ کیتا. فرمایا جبریل ادھا ایک دی تختی تے پا دے ادھا دوجے دی تختی تے پا دے کسے دا دل نہ ٹوٹ جائے. او ظالما جیندا دل محمد نے نہیں توڑیا جیندا دل علی تے فاطمہ نے نہیں توڑیا جیندا دل اللہ کریم نے نہیں توڑیا تو اودے بھائی حسن نو بھی زہر دوایا اودے جگر دے 72 ٹکڑے اودے منہ دے وچوں نکل کے باہر آئے. اج اودے چھوٹے بھائی حسین نو بھی تو اس طرح قتل کرایا کہ اودے ساتھیاں دے 72 سراں دے وچ اوندا سر سامنے تیرے رکھیا ہویا ہے. ظالما کیڑا منہ لے کے تو محمد کریم دے اگے جاوے گا. جدوں یزید نے سنیا ہے یزید لاجواب ہو گیا یزید لاجواب ہو گیا. بلکہ ایک روایت علامہ کاشفی نے بھی لکھی ہے کہ اس جگہ دے اوتے کہ یحییٰ نام دا یہودی بیٹھا سی انہیں کہا ظالما مینوں 70 نسلاں ہو گئیاں نے میں حضرت ہارون دی اولاد وچوں ہوں اج بھی یہودی میری عزت کردے نے کہ میں ہارون دی اولاد وچوں ہوں. او 70 نسلاں بعد اج بھی یہودی میری عزت کردے نے. تیرا نبی تے ہن پیا جاندا ہے تو اون دی بیٹی دے بیٹے نو مار کے چنگا نہیں کیتا. جدوں یزید نے دیکھے آیا ہر طرف تو مخالفت ہر طرف تو دیکھے آیا کہ مخالف ہو گئے نے لوگ تے پھر کہندا ہے اللہ لعنت پائے ابن زیاد دے اوتے اگر میں ہوندا تے کدی حسین نو نہ ماردا چاہے میری حکومت دا نقصان ہوندا میں حسین نو اپنے نال بلا لیندا. میرے دوستو امام زین العابدین دی اکھاں برس پئیاں آپ نو بلا کے کہندا یزید اے زین العابدین تو
مانگ جو منگے گا میں دے دیاں گا. آپ نے 3 چیزیں مانگی. کتنی ہیں بولو؟ پہلی چیز فرمایا میرے باپ دے قاتل مینوں دے. میرے باپ دے قاتل اج جڑے لوگ بڑی شد و مد دے نال کہندے نے یزید بے قصور سی کہندے نے, بہت سارے بدبخت ایسے بھی ہیں جڑے اج بھی یزید نو بے قصور کہندے. تسی انہاں ملونا تو صرف ایک سوال کرو کہ اگر یزید بے قصور سی تے قرآن دا فیصلہ ہے الحر بالحر والعبد بالعبد والانثى بالانثى, آزاد دے بدلے آزاد ماریا جائے گا, غلام دے بدلے غلام ماریا جائے گا, عورت دے بدلے عورت تے مرد دے بدلے مرد ماریا جائے گا. ایمان نال دسو کیا یزید نے حسین پاک دے بدلے کسے نو قتل کیتا؟ نہیں کیتا. کیا حسین پاک دی جان ایک غلام تو بھی کم تر سی کہ غلام دے بدلے تے بندہ ماریا جائے گا, حسین دے بدلے کسے دی جان نہیں؟ کیا حسین دی جان اتنی بے قیمت ہے کہ حسین پاک نال زیادتی کرن والے, بکھا تے پیاسا ذبح کر دیون والیاں نو کوئی سزا نہ دیتی جائے؟ تے جے نہیں دیتی سزا تے سن لو, اے بھی میں اج پڑھ رہا سا الوداع والنہایہ دے اندر کہ جس ویلے آپ نے قاتل دا مطالبہ کیتا تے انہیں کیا کنے قتل کیتا ہے؟ کسی نے کیا زہر بن قیس نے کیتا, کسی نے کیا جی سنان نے کیتا ہے, کسی نے کیا جی خولی نے کیتا, کسی نے کیا شمر نے کیتا ہے. ایویں سارے بندیاں نو قتل کیتا اکٹھا کیتا تے ہر کوئی دوسرے تے الزام لان لگا. آخر زہر بن قیس نے کیا اگر میں نو امان دے میں تے میں آکھنا یزید تینو میں دسنا قتل کنے کیتا, آکھیا دس تینو امان ہے. تے انہیں کیا اصل وچ حسین نو قتل انہیں کیتا ہے جنہیں اپنی فوجاں بھیجی, جنہیں اپنے بیت المال دے خزانے دے منہ کھول دیتے, جنہیں آ کے فوجیاں نو کیا کہ جی میں مرضی کرو میرا مخالف زندہ نہیں بچنا چاہیے دا. اصل حسین دا قاتل اوئے. جس ویلے یزید نے سنیا خاموش ہو گیا, اس تو بعد انہوں دوبارہ نہیں بولیا اور انہیں امام زین اللہ عابدین نو ایک کہہ کے جواب دے دیتا کہ زین اللہ عابدین اے جھگڑا اختلاف پکڑ گیا ہے, لہذا قاتل تے نہیں مل سکتا, اور کچھ کہنا ہے تے کہہ دے. آپ نے فرمایا جمعہ دا خطبہ میں دینا چاہتا کہ ممبر میرے نانے دائے تے ایک واری جمعہ دا خطبہ میں نو دے ون دے. آندہ چلو ٹھیک ہے. تیسری گل آپ نے فرمایا میں نو میرے خاندان دے نال واپس مدینے بھیج دے تاکہ اسی اپنے نانے دے روزے تے جا کے اپنے درد سنائیے, نانا تیرا دین بچائے. میرے دوستو اے دو میں چیزاں یزید نے کہا ٹھیک ہے میں دو میں منن واسطے تیار ہوں. اگلے دن جمعہ سے اور صحیح تاریخ دے مطابق کربلا صرف 2 دن رہنے, دمشق دے اندر شام دے اندر 2 دن یا 3 دن نبی دا خاندان ایک قافلہ رہا ہے. اور اے جھوٹ بول دینے ذاکر اور ساڑھے مولوی بھی جنہاں نے اے لکھے آئے کہ حضرت بی بی سکینہ پاک شام دے قید خانے دے اندر اتنی دیر رہیاں کہ حضرت سیدہ طیبہ بی بی سکینہ نہ اتھے بھی سال ہو گیا ہے. ایسا نہیں ہویا. حضرت بی بی سکینہ پلٹ کے مدینے آئیاں نے, آپ بڑی عمر تک زندہ رہی ہیں, بلکہ آپ دی شادی اور آپ دی اولاد تک دی بھی تاریخ ملتی ہے. لہذا اے خالصتاً صراحتاً ایک کسی ذاکر دا گھڑیا ہویا جملہ ہے جنہیں قوم نو رواؤن واسطے لکھ دیتا کہ جی حضرت امام حسین دی بیٹی بی بی سکینہ شام دے قید خانے دے اندر اتھے ہی آپ دا وصال ہو گیا. ایسا نہیں ہے. بندہ نہ چیز کو دلائل موجود نے تے تمام کتاباں جن دی اپنے پرائے سارے منن والے نے وہ تمام کتاباں گواہی دین دیاں نے کہ بی بی سکینہ واپس مدینے آئیاں نے. بہرحال میں گل کر رہا سا جمعہ دا دن آیا. جس ویلے جمعہ دا دن آیا ہے یزید نے اپنے وعدے تو انحراف کر دیا. ایک خطیب بلایا جڑا شام دا خطیب بڑا فصیح و بلیغ گلاں کرن والا جنہیں ممبر تے بیٹھ کے تقریر شروع کیتی تے بہت زیادہ بنو امیہ دی تعریف کیتی انہیں تے اس حد تک اگے نکلیا تے حضرت علی دے خاندان دے خلاف گلاں کہ حضرت جناب زین اللہ عابدین کھڑے ہو گئے. سید زادہ کھڑا ہو گیا ہے تے کھڑا ہو کے فرماندا ہے بیسل خطیب و انتا اللہ دی قسم تو بہت برا خطیب ہے جڑا میرے نانے دے منبر تے بیٹھ کے جھوٹ پیا بولدا ہے, جڑا نانے میرے تے منبر تے بیٹھ کے جھوٹیاں گلاں پیا کردا ہے. اے یزید تو وعدہ کیتا
پیا سی کہ مینوں منبر تے بیٹھ کے خطبہ پڑھن دے گا. جدو شامیاں نے سنیا آخیا یزید نوجوان نو موقع دے ذرا نوجوان نو سنیے کی آخنا چاہتا ہے. میرے دوست جناب زین العابدین کھڑے ہوئے نے اج نانا دے منبر تے کھڑے ہو کے ذرا خطبہ سنو زین العابدین دا. میرے دوست جناب زین العابدین عربی خطبے دے الفاظ بھی تاریخ دے اندر ملتے ہیں لیکن میں تیری زبان دے اندر کردا چلو او گلاں جو میرے امام پاک نے کیتیاں. اوے شام والے او جڑا جاندا ہے مینوں جاندا ہے, جڑا نہیں جاندا جان لے میں حسین دا پتر. جڑا نہیں جاندا نہیں جاندا, جڑا نہیں جاندا او مینوں جان لے میں محمد دی بیٹی دے بیٹا, بیٹی دا پیارا بیٹا وا. میں اس محمد کریم دی بیٹی دا پوترا وا جنوں محمد نے اپنا جگر دا ٹکڑا آکھیا ہے. میں اس حسین دا بیٹا وا جڑا جنت دا سردار. میں اس علی دا پوترا وا جڑا کائنات دے اندر ولایت دا سردار. میں اس محمد کریم دا پیارا نواسا وا. تواڈے وچوں کسے دا نانا اتنی شان والا نہیں ہے جتنا شان والا میرا نانا ہے. تواڈے وچوں کائنات وچ کسے دی دادی اتنی شان والی نہیں ہے جتنی شان والی زین العابدین دی دادی بی بی فاطمہ. تواڈے وچوں کائنات دے اندر کسے اور دا اتنا بلند مقام نہیں جنہوں چادر تطہیر ملی ہوئے میرا خاندان جنہوں رب نے چادر تطہیر دیتی ہے. جدو جناب زین العابدین آنا دا لفظ کہنے کہ میں او کہ جن دی ماں او آلہ عظمتہ والی جنہ نانا عظمتہ والا جنہ دادا عظمتہ والا. جدو سید میں کہندا ہے دمشق دی مسجد چیخو پکار مچ جاندی ہے. جدو سید اپنا تعارف کراندا ہے میں اس مسافر دا بیٹا جڑا کربلا دی تتی تے ٹکڑے ہو گیا ہے پر دین دے ٹکڑے ہونے نہیں ہوور دیتے. میں اس حسین دا بیٹا جنہ کربلا تے بھکا تے پیاسا ذبح ہو گیا ہے پر دین دی پیاس بجھا گیا ہے. میرے دوستو جس ویلے زین العابدین دی خطابت اج دمشق دی مسجد دے اندر چیخو پکار, اج دمشق دی مسجد دے اندر آہو پکار. یزید کہندا جلدی کر اذان دے. جدو اذان دینی شروع کیتی مؤذن نے آپ خاموش ہو گئے. جس ویلے انہیں اشہد ان محمد رسول اللہ کہیا آپ نے فرمایا مؤذن میں تینوں رب دا واسطہ دینا ذرا چپ کر جاؤ. آپ نے یزید نو مخاطب ہو کے فرمایا یزید ہن ذرا سوال کر تو جتیا کہ حسین جتیا. ہوں ذرا سوال دہرا کہ تو جتیا کہ حسین جتیا. یا آپ نے جدو دوبارہ پوچھے آئے یزید کہنا ہے تو دس دے کہ کون جیتے آئے. آپ نے فرمایا بول محمد تیرے نانے دا نام ہے کہ حسین دے نانے دا نام ہے. اگر تو آکھے کہ تیرے نانے دا نام تے تو جھوٹ بولے گا. اگر تو آکھے گا حسین دے نانے دا نام ہے پھر سن لے اگر ازانہ دے اندر تیرے وڈیاں دا ذکر آیا ہے تے تو جیت گیا ہے. اگر ازانہ حسین دے نانے دا نام آیا ہے تے حسین جیت گیا ہے. میرے لجپال دے کریم آقا نے علام ہوئے میرے پیارے مصطفیٰ کریم نے مقدس نواسا جڑا فرماندا ازانہ دے اندر اگر میرے نانے دا نام ہے تے میرا حسین جیت گیا ہے. یزید نے دوسرے دن نعمان بن بشیر نو آکھیا کہ میں کی کراں. جس ویلے پورے خان پورے تمام دربار والے نے سنے آئے سوائے نعمان بن بشیر کے درباریاں نے کہا انہاں نو بھی قتل کر دے. حضرت زین العابدین مسکرا کے کہندے نے اے یزید تیرے درباری
تے فرعون دے درباریاں تو بھی برے نے فرعون نے بھی پوچھیا سی موسیٰ تے ہارون دے بارے چا اپنے درباریاں تو کم از کم انہوں نے اتنا تے کہا سی انہاں نو قید کر دے اوے تیرے درباری کتنے برے نے جڑے محمد دی اولاد دے بارے کہندے نے انہاں نو قید نہ کر قتل کر دے آخر نعمان بن بشیر کھڑا ہویا انہیں کہا یزید انج نہ کر انہاں نو مارنا انہاں نو بھیج دے اگر قتل کرے گا تے بغاوت ہو جائے گی قتل کرے گا تخت تیرا چلا جائے گا یزید نے جناب نعمان بن بشیر دے حوالے کر کے کافلے نو ٹورے آئے آکھیا جڑے پاسے انہاں دا دل کرے انہاں نو لے جاؤ پیسے تے ڈھیر سارا زیور بھی بی بی پاک کول بھیجیا میرے نبی دی نواسی نے جدوں زیور نو ویکھیا آپ نے فرمایا اینو غریباں وچ ونڈ دیو اسی منگن والے نہیں اسی تے ونڈن والے ہو اسی تے زمانے چ لوگاں نو دیون والے ہو جنہاں دے دروازے تو زمانہ بھیک منگدا رہیا ہے اج حسین ورگے او عظیم جواناں نو دیکھ کے زیور لیندے اسی چنگے نہیں لگدے آخر نہیں لے زیور اے خاندان مصطفیٰ ٹر پہ آئے جدوں شام تو اس سرحد پہ آیا ہے جتوں ایک رستہ مدینے ول جاندا ہے ایک کربلا ول جاندا ہے پوچھیا کیڑے پاسے جاؤ گے فرمایا پہلے کربلا جاواں گے پہلے جاواں گے جا کے اپنے پیارے شہیداں دے مزاراں دے اوتے انہاں دے نال انہاں دے سراں نو دفن کیتا جائے گا آخر میرے دوستو چل کے آئے نے کربلا دے اندر جتھے جناب جابر بن عبداللہ پہلے کربلا آئے اے میرے نبی دا صحابی ہے جڑا مدینے تو صرف حسین دی قبر ویکھن واسطے آیا ہے اج آ کے حسین دی قبر تے جناب جابر بن عبداللہ بھی رو رہے ہیں نال دے قبیلے والے جنہاں نے انہاں جسماں نو دفن کیتا سی او بھی زارو قطار رو رہے ہیں سراں نو انہاں دے جسماں دے نال دفن کیتا گیا ہے آخر ایک قافلہ دوبارہ کربلا تو چلدا چلدا مدینے آیا ہے اج میرے دوستو جدوں مدینے قافلہ آ رہا ہے ایک قافلہ ہی سی جڑا اج تو تقریباً میرے دوستو کچھ عرصہ قبل اے مدینے تو نکلیا سی نانا دا دین بچاون واسطے لیکن ادو اس قافلے چ حسین بھی ہے سی ادو اس قافلے چ حسین دا بیٹا علی اکبر بھی ہے سی حسین دا بیٹا علی اصغر بھی ہے سی لیکن اج جدوں قافلہ آیا ہے نہ حسین نہ علی اکبر تے علی اصغر نظر آ رہے میرے دوستو جس ویلے قافلہ مدینے آیا ہے سیدہ طیبہ بی بی فاطمہ صغرا نے جدوں آ کے اپنی پھپھی جناب سیدہ زینب دے گلے لگ کے اپنی گزارشات تے اپنے دکھ سنانے شروع کیتے ہیں میرے دوستو اے او منظر ہے جنوں ویکھ کے کربلا دا ذرہ ذرہ رو رہا ہے بلکہ علامہ کاشفی نے لکھیا ہے بہت کم مرتبہ مدینے دے اندر اتنا رونا دیکھا گیا بہت کم دفعہ مدینے دے اندر اتنا دنیا نو روندا دیکھا گیا ایک ادو روئی دنیا جدو احد ایک باری اعلان ہویا سی محمد قد قتل کہ محمد معاذ اللہ قتل ہو گئے ایک ادو مدینے والے اتنا روئے سن دوجا جدو میرے مصطفیٰ کریم دا وصال ہویا سی تیسرا ادو جدو حسین نے مدینہ چھوڑن دا ارادہ کیتا چوتھا اج جدو ایک قافلہ دوبارہ پلٹ کے آیا ہے جدو ایک قافلہ آ کے قافلے نے پہلے جدو اپنے گھر آلیاں نال ملاقات کیتی ہے اج سیدہ صغرا اج بی بی فاطمہ صغرا بی بی زینب نو کہندیاں نے اماں میرا اصغر نظر نہیں آ رہا ویکھ میں اپنے اصغر دے کھلونے کٹھے کیتے نے ویکھ میں اپنے اکبر دے جوڑے کٹھے کیتے نے آپ فرماندیاں نے بیٹی تیرا بھائی تیرے کھلونیاں دا محتاج نہیں رہا تیرا ویر تیرے کھلونیاں دا محتاج نہیں رہا بلکہ وہ جنتیاں وادیاں چلا گیا ہے جتھے پہنچ کے کوئی دنیا دی تمنا نہیں کردا اج اصغر دے کھلونے یتیماں نو دے دے اج اکبر دے جوڑے لاوارثاں نو دے دے اج ان محمد دے کپڑے یتیماں نو دے دے میرے دوستو انجے خاندان میرے نبی دے روزے تے آیا تے جدوں زین اللہ بدین پاک نے اپنے نانے دے روزے تے سلام کیتا ہے السلام علیکہ یا جدی او میرے نانا تیرے تے
سلام ہوئے اسی یزید ورگا بدبخت دنیا تے نہیں ویکھیا نانا تیرے مونڈیاں دے سوار دے ہونٹاں تے چھڑیاں ماردا رہیا نانا تیرے مونڈیاں دے سوار نو نوکے نیزہ تے اٹھایا گیا ہے نانا تیری زبان چوسن والے حسین دے ہونٹاں دے اوتے چھڑیاں دے نال ماریا گیا ہے جب زین اللہ بدین نے اپنے نانا دی بارگاہ دے اندر گزارشاں کیتیاں نے کہ صدا و صدا روے تیرا گوارا او صدا و صدا روے تیرا جتھے ہوندے غریب مانگا گزارا یا رسول جتھے ہوندے غریب مانگا گزارا یا میرے دوستو اے میرے نبی دا خاندان جنہیں اپنا سب کچھ وارے آئے لیکن اپنے نانے دے دین دی عزت رکھ لئیے جنہیں اپنا سب کچھ وار دیتا ہے پر محمد کریم دا قرآن بچا لے آئے پر میرے مصطفیٰ دا قرآن بچا لے آئے زمانے نو ایک سبق دیتا ہے کہ سادات دا کم یہ ہے کہ جنہاں دے دروازے تو کدی کوئی خالی نہیں گیا دین خالی کے میں جا سکتا ہے اس واسطے میرے بھائیو بزم امام حسین دے تمام کارکنان اور تمام ارکان نو میں گزارش کرنگا کہ حسین کریم دا کم اپنے ذمہ لاؤ میرے حسین دا کم دین والا میرے حسین دا کم نمازہ والا جس جگہ تے تسی جلسے کراندے ہو اس جگہ تے خدا را اپنے کارکناں نو نمازی بھی بنایا کرو اپنے بیلیاں نو اپنے ارکان نو مسجد بھی لے کے آیا کرو تے جے تیرے ارکان 5 وقت دے نمازی بن گئے سمجھ لے ادوں بزم امام حسین دے صحیح کارکن تسی بن جاؤ گے ادوں سمجھاں گے کہ امام حسین دا کم تسی صحیح مانج کر رہے ہو میرے امام عالی مقام دا کم قرآن دی تلاوت کرنا خدا را اپنے گھراں نو قرآن دی تلاوتاں دے نال مزین کرو میرے مصطفیٰ کریم دے غلامو اللہ کریم تو دعائے اللہ کریم میری تواڈی حاضری قبول فرمائے امام علی مقام دی سیرت تے کردار نو اپنان دی توفیق عطا فرمائے آمین و آخر دعوانا ان الحمدللہ رب العالمین مصطفیٰ جان رحمت بلا شمع بزم ہدایت پھیلا